اسیں مار مکا دے ہیں۔ ڈبدے نوں تار سوہنیا، تیرے در تے جو آوے۔ اسیں مار مکا دے ہیں، ڈبدے نوں تار سوہنیا، تیرے در تے جو آوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اج دا ولاگ کردے آں شروع تے اج اسیں جا رہے آں ٹور تے۔ سارے تیار آ موٹر سائیکل تے۔ سب سارے دے سارے تیار نیں۔ اسیں جی جا رہے آں حضرت باہو سلطان۔ دیکھو جی راستہ کنا گندا وا، دیکھو مٹی وی آ تے کھڈے وی بہت آ تے لین سر ساڈیاں گڈیاں جا رہیاں۔ آ جی شورگل کینٹ آ فوجیاں دا۔ اسیں چھالاں تیرے مگر مار داں گے۔ بھیڈاں بکریاں جیہڑی چھال مارو، اوہی گانہہ دی گانہہ جاؤگا۔ اوہ دیکھو سامنے مائی باپ دا دربار آ تے اسیں اوہ بورڈ لکھیا ہویا، تہانوں دکھانے آں۔ لو جی، اسیں مائی باپ دے دربار پہنچ گئے آں۔ ہن موٹر سائیکل جیہڑیاں نا اوہ کھڑی کرن لگے، ایتھے پارکنگ آ۔ اپنے مرشد دا صدقہ دیونا جیہڑا 40 سال توں جھاڑو۔ مائی باپ دا دربار ہے۔ مائی باپ دا دربار ادھر ہے۔ ایہہ سجے ہتھیں بیٹھا۔ سیداں تے 40 سال توں جھاڑو دینا۔ پہلے صدقہ دے بیٹا، پہلے صدقہ دینا۔ جیہڑا پہلے ہی نا، اوہنوں کجھ نہیں پڑدی۔ او جی ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم جی، اسیں مائی باپ دربار تے پہنچ گئے آں۔ سامنے لکھیا ہویا ہے دربار مائی باپ حق باہو، یعنی کہ حضرت باہو سلطان دے والدہ اور والد دا دربار شریف ہے۔ پہلے سانوں ایتھے حاضری دینی پیندی ہے، اس توں بعد جیہڑا ہے حضرت باہو سلطان دے حاضری دینی پیندی دربار شریف تے، کیونکہ قبول وی اودوں ہی ہوندی ہے جدوں پہلے ایتھے حاضری دیوی تے بعد وچ اوتھے دینی پیندی ہے۔ اگر سدھے اوتھے جائیے تے فیر اوہ کہندے لوگ کہ حاضری جیہڑی اوہ قبول نہیں ہوندی۔ تے ایہہ دیکھو دربار دے باہر، ایہہ دیکھو تسبیحاں، ایہہ چھلے، ایہہ چیزاں۔ اچھا جی، اسیں دربار دے اندر سلام کر لیا تے اسیں ویڈیو بنان لگے تے بزرگ کھڑے سی، اوہناں نے کہیا جی اندر تے ویڈیو بنانی الاؤ نہیں ہے۔ فیر میں کیمرہ بند کر دتا۔ میں کہیا چلو تھوڑی جیہی بنی، فیر میں بند کر کے کیمرہ باہر آ گیا۔ فیر ہن میں کہیا چلو بھین بھائیاں نوں باہروں دکھا دیاں حضرت باہو سلطان دے والدین دا ایہہ مزار ہے۔ دھاگے بھلا کاہتوں بنھے ہوئے؟ اک مائی باپ دے دربار تے نا منتاں لوکی منگ کے جاندے تے دھاگا بنھ کے جاندے تے ہن اسیں وی دھاگا بنھ کے جاواں گے۔ نالے اللہ تعالیٰ سانوں اس دے وسیلے نال کامیابی عطا فرمائے۔ لو جی، اسیں ہن ایہہ جیہڑے ٹبے جیہے چڑھ رہے آں نا، ایہہ تسیں دیکھ رہے ہونے آ پچھے ساڈی ساری فیملی ہے۔ تے ایہدی ہسٹری جیہڑی ہے اوہ تہانوں دسنے آں کہ ساڈے نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم توں، اوہناں توں پہلے جیہڑے نبی آئے نا، اوہناں دے دور دے وچ ایہہ شور شہر ایہدا ناں ہے۔ اوہناں دے دور وچ اس شہر دے وچ یعنی کہ اسلام نوں قبول نہیں سی کیتا۔ اس توں علاوہ جیہڑی چیزاں مین نیں، بے حیائی، ظلم بڑھ گیا سی، جیہڑی وجہ توں، ساہ وی چڑھ گیا مینوں، جیہڑی وجہ توں ایہہ شہر جیہڑا ایہہ غرق ہو گیا سی، الٹا دتا سی اللہ تعالیٰ نے۔ کیونکہ ساڈے نبی پاک حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے دور وچ یا ہن تک کوئی شہر غرق نہیں ہویا۔ ایہہ دیکھو، ایہہ سارا شہر غرق ہو گیا۔ اس نوں شور شہر، ایہہ شور شہر ہے سارا۔ ایہہ تسیں دیکھ رہے ہو اسیں کنی اچائی تے کھڑے آں، کنی اچائی تے آں اسیں۔ اس توں علاوہ اک اگے اوہ ہور دربار ہے۔ ہاں، پہنچ گئی؟ بہت ساہ ہو گیا۔ سانس چڑھ گئی؟ کیوں؟ اچائی تے ہے نا۔ ہاں، اچائی تے تاں ویسے ہے۔ میں چاہ رہیا کہ میں تہانوں اوہ اوتھے اچا ہور کھڑا ہو کے دکھاواں، لیکن رستہ بڑا کٹھن ہے، تھلے اتے، تھلے اتے آ۔ دیکھو تسیں، بہت کٹھن رستہ ہے، تھلے اتے، تھلے اتے ہو کے جانا پوے گا۔ اوئے لگے اس طرح K2 پہاڑ تے چڑھ رہے آں۔ ایہہ دیکھو تھلے تسیں اچائی جیہڑی نا نیچلا حصہ، نیچے والا حصہ، نچلی سطح جیہڑی اوہ دیکھو تسیں۔ کتنا پرانا ہیگا۔ اوہدے بڑے دور دور، بہت ہی پرانا، پتہ نہیں کتنے سال ہو چکے نیں، ہزار سال اس شہر نوں غرق ہوئے نوں۔ آہ دیکھو، سارا شہر تہانوں نظر آ رہیا، سارا شہر۔ ماشاءاللہ جی، ایہہ ہن دربار شریف حضرت مائی باپ دے۔ دربار دا نام کی ہے پیارے بھائی؟ تاج سلطان۔ کون سی ہے؟ تاج سلطان صاحب نے دربار ہے۔ ماشاءاللہ، ایتھے قوالی وی ہو رہی ہے۔ ایہہ گھڑے پئے، دیسی طریقہ، ٹھنڈے پانی، یعنی کہ فریجاں دی ضرورت ہی نہیں۔ ماشاءاللہ، سبحان اللہ، واہ جی واہ۔ السلام علیکم۔ اے بختاں دے ماڑے رب نوں یاد کرو، اے بختاں دے ماڑے رب نوں یاد کرو۔ ماڑیاں دے گل بناؤندا اللہ اے، ماڑیاں دے گل بناؤندا اللہ اے۔ اللہ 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 اللہ۔ نہیں، نہیں، ابھی میں الگ بیٹھوں گا۔ اے بختاں دے ماڑے رب نوں یاد کرو۔ ایہہ دیکھو نا، کسے نے منت منی ہے تے ایہہ میرا خیال ہے کوئی پلنگ جیہا چارپائی نال بنھی ہے۔ ایہہ تلیاں، ایہہ وی کسے نے منت منی ہے، کڑا وی کسے نے منت منی ہے۔ اسیں مار مکا گئے ہاں، ڈبدے نوں تار سوہنیا، تیرے در تے جو آ گئے۔ مائی باپ دے دربار توں وی ہو لیا وا تے اسیں ایتھوں وی ہو لیا، سارے اسیں دیکھ لیا وا، تہانوں وی وزٹ کرایا بھین بھراواں نوں۔ تے ہن اسیں جا رہے آں حضرت باہو سلطان تے اوتھے دا وی تہانوں وزٹ کرانے آں۔ ایہہ چناب تے کنی خوبصورت آ، یعنی کہ نا ایہہ خشک ادھی سائیڈ، ایدھرلی سائیڈ تے اودھر تھوڑا بہت پانی ہیگا، اودھر مچھلیاں پھڑن ڈئے۔ تے بالی پیا دا 1000 کیوسک چھوٹ گئی۔ ہاں، وعدہ مان گئی۔ لو جی، دربار اسیں پہنچ گئے۔ ایہہ بیگم صاحب کھڑی اے، بغل وچ بیگ پایا تے موٹر سائیکل ساڈی کھڑی کرن دی جگہ ایدھر ہے، جتھے اسیں موٹر سائیکل کھڑی کیتی ہے۔ ایہہ موٹر سائیکل سٹینڈ ہے دربار شریف دا، انتظامیہ دی طرفوں۔ ایہہ میں اپنی موٹر سائیکل کھڑی کیتی ہے۔ ایہہ بمبو گھاٹ میرا۔ ایہہ دربار شریف، ایہہ اگے سدھا دربار شریف ہے، اوتھے جا کے سلام کردے آں۔ آ جی ماشاءاللہ رونقاں لگیاں ہوئیاں دربار شریف دے باہر۔ آہ دیکھو، آہ دیسی چھابے جیہڑے پنڈاں دے وچ استعمال کردے آ، آہ چنگیراں، ایہہ انگوٹھیاں وغیرہ۔ ایہہ ریڑھیاں لگیاں ہوئیاں، لوکاں نے اپنا روزگار بنایا ماشاءاللہ۔ رنگ لگے، رونقاں لائیاں اللہ تعالیٰ نے اپنے نیک بندے دے جگہ تے۔ اوہ گڈیاں کوئی تے دوروں دوروں بساں آئیاں ہوئیاں۔ دیکھو کھان پین دے فروٹ، گنے دا رس، اخروٹ، کھجور، امرود، معاملات یعنی کہ سارے سدھے کیتے ہوئے کھان پین دے۔ اماں نے سر تے ٹوپی بنائی چھابا۔ بچیاں دے کھلونے۔ ایہہ ٹوپیاں پئیاں۔ اسیں پارٹ 1 تہانوں دکھا دتا ولاگ، تے پارٹ 2 جیہڑا اوہ اگلی ویڈیو چ آئے گا۔ تے اج دا ساڈا ایہی ولاگ سی۔ میرے بھین بھرا پسند ہے، ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنے اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیے۔ اللہ حافظ۔ نال دیکھو کنی پیاری ہے۔ گڑیا دیکھو پھڑ کے کھڑی ہے، ہیں؟ لے جانی ہے۔